بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الانسان ما غرک بربک الکریم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا سے ہے. سامعین محترم، اللہ تعالیٰ دی پاک کتاب قرآن پاک اندروں ایک مقامی عالی شان تہاڈے سامنے تلاوت کیتا ہے. 20واں پارہ ہے اور سورہ انفطار ہے. میری دعا ہے اللہ تعالی مینوں اس آیت کے تحت صحیح مفہوم بیان کرنے کی توفیق عطا فرمائے. حضرات وقار، اس مقام عالی شان تے اللہ تعالیٰ نے سانو اس بات کی طرف توجہ دلائی ہے، یا ایھا الانسان ما غرک بربک الکریم، کہ اے انسان کس چیز نے تینوں اپنے رب کے بارے اندر دھوکے اندر پا چھڈیا ہے. اللہ نے خلقک فسواک فعدلک، کہ جس اللہ نے تینوں پیدا فرمایا اور اللہ تعالیٰ نے تینوں پیدا کر کے صحیح بنایا ہے. فی ای صورت ما شاء رکبک، اللہ تعالیٰ نے جس طریقے چاہیا تینوں سونے امداد نال خوبصورت امداد دے نال پیدا کر کے برابر تینوں بنا دیتا. یعنی اس مقام سے اللہ پاک نے سانو اپنا تعارف کروایا کہ میں اللہ دی ذات، میں تہاڈا پروردگار وہ ہاں کہ جن نے تہانوں پیدا کیتا ہے، پیدا کر کے تے تہانوں اس زمین تے اپنا خلیفہ بنایا ہے. اور پھر تمہیں اس بات کی طرف توجہ دلائی ہے کہ زمین تے جا کے میں ایک اللہ کو یاد رکھنے، میں ایک اللہ کو اپنا پروردگار سمجھ کے، اپنا کار ساز سمجھ کے اور اپنا پروردگار رب رحمان سمجھ کے تے میں نے یاد رکھنا ہے، میری عبادت کرنی ہے، میری بندگی کرنی ہے. قرآن پاک اندر کئی مقام تے اللہ پاک نے سانو اس بات کی طرف توجہ دلائی ہے کہ میں اللہ کی ذات کون ہاں. کس طریقے میں اللہ تعالیٰ نے تہاڈے واسطے زمین دا نظام اور آسمان دا نظام، کائنات دا نظام چلایا. او اللہ دے قرآن تے غور کرو. میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک
فی ای صورت ما شاء رکبک۔ فرمایا کائنات دے لوگوں اللہ دی ذات کیڑی ذات ہے جس اللہ نے مینوں تینوں پیدا فرمایا، میری تیری پیدائش فرمائیے، جس رب نے میری تیری تخلیق فرمائیے، پھر جویں اللہ نے چاہیا، جس انداز اندر اللہ نے چاہیا، جس طریقے اندر اللہ نے چاہیا، مینوں تینوں پیدا فرما دیتا۔ اللہ دے قرآن دا ایک اور مقام سننا، فرمایا ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين۔ اللہ اکبر۔ اللہ فرمایا کائنات دے لوگوں اللہ دی ذات کیڑی ذات ہے جن انسان دی تخلیق کو جن مراحل دے اندر بنائیے۔ سب تو پہلے انسان نو پانی دے کے قطرہ بنایا ہے، پانی دے قطرے تو اللہ نے پھر ایک خون دا لوتھڑا بنایا ہے، خون دے لوتھڑے تو اللہ پاک نے انسان دی تخلیق دا آغاز کیتا ہے۔ ماں دے بطن دے اندر اللہ نے انسان دی تخلیق کیتی، لیکن ویکھنا رب دیاں کاراگریاں ہیں۔ جس رب نے ماں دے بطن دے اندر بچے دی شکل بنا دیتی ہے، اس رب نے ماں دے بطن اندر بچے دے ایک ایک جسم دیاں ہڈیاں بنا دیتیاں نے، ایک ایک اعضاء بنا دیتے ہیں۔ اللہ فرماتے نے کائنات دے لوگوں میں جدو انسان نو پیدا کردہ پیاسا ماں دے بطن اندر، میں ماں نو اس چیز دا بھی پتہ نہیں لگن دیتا کہ میں ماں دے بطن اندر بچے دے جسم دیاں کیڑیاں ہڈیاں بناتا پیاواں ہے، کیڑے جسم دے اعضاء بندے پینے انہیں۔ فرمایا ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما۔ فرمایا میں ہڈیاں بنائیاں نے انسان دیاں، میں انسان دے جسم دے جوڑ جوڑ بنائے نے۔ فخلقنا العلقة مضغة، فرمایا کائنات دے لوگوں میں جدو ہڈیاں تے گوشت چڑھائے، میں جدو ادیاں ہڈیاں نو درست فرمایا، ادیاں ہڈیاں تے میں گوشت چڑھام تو بعد فرمایا فتبارک اللہ احسن الخالقین۔ اللہ تو ود کے ہور کون ہو سکتا ہے جڑی سونی تخلیق کر دے بے انسان دے، اللہ تو ود کے ہور کون ہو سکتا ہے جڑا اللہ تعالیٰ تو علاوہ انسانوں کو انجدہ بنا سکے۔ اللہ فرماتے نے یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک۔ اللہ فرماتے ہیں انسان ویکھیا کرنا اپنے جسم دے بلے، جتھے میں تیری سجی اکھ لگائیے ہوندے برابر میں تیری کھبی اکھ لگائیے، جتھے میں تیرا اوپر والا ہونٹ لگائے ہوندے برابر میں تیرا نیچے والا ہونٹ لگائے، جتنا میں تیرے سجے بازو نو لمبا بنائے اتنا ہی میں تیرے کھبے بازو نو لمبا بنائے، جتنا میں تیرا سجا پیر بنائے اتنے سیز اندر میں کھبا پیر بنائے۔ الذی خلقک فسواک فعدلک۔ اللہ فرماتے ہیں میں برابر برابر بنائے، میں برابر برابر بنائے، کوئی کاٹا وعدہ اللہ نے نہیں کیتا۔ درزی دے کول چلے
جاندے ہو ناپ دین واسطے لباس دا کپڑے دا ہے جدوں ناپ دیندے پے ہوندے ہو دردی تواڈی ایک سیر دا ناپ لے لیندے اوے دردی صاحب دوجی سیر دا ناپ کیوں نہیں پہ لینے ایک بازو جو ناپ لے آئی دوسرا بازو کیوں نہیں ناپی آئی جتی لین واسطے دکان تے چلے جاندے ہو ایک پیر دے اندر جتی پا کے چیک کر لیندے ہو مینوں 7 نمبر پوری ہے مینوں 8-9 نمبر پوری ہے جناب جدوں اپنا ایک پیر چیک کیتا ہے دوجے پیر دے اندر کیوں نہیں پائی جتی اللہ فرماندے نے اے میرے بندے بے فکر ہو کہ جتی لے جا میں تینوں برابر برابر بنایا ہے ایک پیر چیک کیتا ہے دوجا چیک کرم دی لوڑ کوئی نہیں دردی صاحب ایک سیر دا ناپ لے آئی دوجی سیر دا ناپ لین دی لوڑ کوئی نہیں فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک اللہ فرماتے نے برابر برابر بنایا تے کنے بنایا میں اللہ دی ذات نے بنایا میرے ویر اے ہے میرا رب اے ہے میرا تے تواڈا پیدا کرنے والا ہے اے کہ مینوں تے تینوں تخلیق کرنے والا ہے فرمایا انسانا میں تینوں بنان اندر کمی کوئی نہیں چھڈی لقد خلقنا الانسان فی احسن تقویم فرمایا میں سونی تخلیق کر دیتی ہے تیری پیاری تخلیق کر دیتی ہے تیری اے تے انسان دی گل نا کہ میں تے تو کدے اپنے وجود تے نظراں پائے میں تے تو کدے اپنے بلے ویکھیے نا کدے آئینے دے سامنے کھڑے ہو جائیے نا ذرا نظراں دوڑائیے اپنے چہرے تے نظراں دوڑائیے اپنے جناب جسم دی بناوت ساخر تے اے ویکھنا چھوٹا جا پیلر کھڑا کرنا ہوئے چھوٹی جی کوئی چیز کھڑی کرنی ہوئے نا انہوں ٹیک دینی پہندی ہے پھر جا کے کھڑی ہوندی ہے اللہ فرماندے نے بندیاں میں تینوں 5-6 فٹا وجود دے دیتا ہے بغیر ٹیک تو کھڑا کر دیتا ہے بغیر اڑیس تو کھڑا کر دیتے ہیں 5-6 فٹ دا وجود کوئی چیز 5-6 فٹ دے ٹیک تو بغیر کھڑی نہیں ہوندی اللہ فرماتے نے میں انسانا ہے تیرے پروردگار نے تینوں 5-6 فٹ دا وجود دے کے بغیر ٹیک تو تینوں کھڑا بھی کر چھڑے آئے فرمایا میں اوہا تیرا رب ہے میں اوہا تیرا پروردگار ہے آؤ نا میں تینوں 30ویں پارے دی ایک چھوٹی جو سورت دی سیر کروا دیانا اللہ فرماتے نے کل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ فرماتے نے میں کلا اللہ ہاں میں ایک ہی ہاں میں تنہائیاں میں یکتائیاں میں اکیلیاں میرا شریک کوئی نہیں میرا ہمسر کوئی نہیں میرا ساجی کوئی نہیں میرا ساتھی کوئی نہیں میرا مددگار کوئی نہیں میں دنیا کائنات بنائیے تے کلے نے بنائیے قل هو اللہ احد اللہ الصمد میں بے نیازاں اللہ الصمد مینو کسے قسم دا کوئی فکر تے غم لاحق کوئی نہیں لم یلد ولم یولد نہ میں کسی اندروں پیدا ہویا ہاں نہ میرے بچوں کوئی پیدا ہویا ہے وَلَمْ يَقُلْ لَهُ كُفُوًا أَحَدٍ اللہ فرماتے نے تے سارا نظام چلان اندر میرا شریک بھی کوئی نہیں میرا ساجی بھی کوئی نہیں میرا مددگار بھی کوئی نہیں اے ہے میرا رب جو اپنا تعارف کروان دے اللہ جی تو اڈا ہور تعارف کیے فرمایا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون
اللہ فرماتے نے میں اللہ تواڈا پروردگار کون ہے؟ الذی جعل لکم الارض فراشا، جن نے تواڈے واسطے زمین نو فرش بنا دیتے، جن نے تواڈے واسطے زمین نو چلن والی جگہ بنا دیتے۔ اللہ فرماتے نے کائنات دے لوگوں ویکھو نا زمین دے کسے بھی حصے تے چل کے چلے جاندے ہو، کدے زمین انکار نہیں کیتا ہے، کدے زمین نے جناب اے نہیں آکھیا کہ اتر جا میرے تو۔ اللہ دی بچھائی ہوئی زمین تیرے واسطے مطیع تے فرما بردار ہو کے تیرا بوجھ برداشت کر دی پئیے۔ ہما وقت تو زمین دی کنڈ تے سوار پھرنے، فرمایا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء، اللہ فرماتے نے دیکھو نا میں تواڈے واسطے آسمان و چھت بنا دیتے، دیکھو نا میں تواڈے واسطے آسمان و تواڈے واسطے تواڈا سر کد چھڈے آسمان دے نال۔ فرمایا کہ میں اللہ نے آسمان و بنا کے اس تو بعد وانزل من السماء ماء، اللہ فرماتے نے پھر میں آسمان تو بارش اتاری تواڈے واسطے، میں آسمان تو می برسایا۔ اللہ جی می برسیا فائدہ کی ہویا؟ فاخرج به من الثمرات، اللہ فرماتے نے اس بارش تے پانی دے نال تواڈیاں کھیتیاں ہریاں ہوئیاں، تواڈیاں کھیتیاں دے اندر درخیزیاں آئیاں، تواڈیاں کھیتیاں دے اندر ہریالیاں آئیاں، خشک تے بنجر زمین تواڈے واسطے فائدہ مند ہو گئی۔ فرمایا ان کرنا کیے فلا تجعلوا للہ اندادا، اللہ فرماتے نے ہن گل بندی نہیں ہے، اینا کچھ ویکھن دے باوجود، اینا کچھ کرن دے باوجود تمہیں اللہ دے نال کسے نو شریک کرے، میں اللہ دے نال کسے نو شریک ٹھہرائے، میں اللہ دے سجدے دے اندر کسے دا حق رکھے، میں اللہ دے صدقہ خیرات دے اندر کسے دی نظر و نیاز رکھے، میں اللہ دے حق دے اندر کسے دا حق رکھے۔ اللہ فرماتے نے فلا تجعلوا للہ اندادا، بندیاں کنا عجیب فیصلہ کرنے، زمین میری تے چلنے، آسمان دے چھت تھلے میرے رہنے، اور ہریالیاں میں تیرے واسطے پیدا کرائیں، تیرے جسم نو میں بناواں، برابر برابر میں بناواں، تینو زندگی میں عطاواں، تینو سانس میں عطا کرائیں، تینو روزی میں دیاں، تیریاں پریشانیاں میں دور کرائیں، تیرے غماں نو میں دور کرائیں، تینو مصیبتاں دے اندروں نجات میں اللہ دیاں، تیرے دکھاں تے غماں نو مٹاواں میں پروردگار ہے۔ لیکن جدوں سجدے دی واری آئے، جدوں چکم دی واری آئے، جدوں ہاتھ چکم دی واری آئے، جدوں کچھ دین دی واری آئے، تے میں رب دا در چھڈ کے چلا جائیں، میں رب دا در چھڈ کے چلا جائیں، ہور کتے جا کے چکن لگ پویں، ہور کتے جا کے متھا ٹیکن لگ پویں۔ میرے پیرا تے سیانیاں ویکھو نا فلانی جگہ تے کرامتاں نظر آ گئیاں، فلانے درخت اندروں دودھ نکل پیا، فلانی جگہ تے بابی ہراں نے جناب فلانی کرامت وکھا دیتی ہے۔ اوے میرے ویر تینوں درخت دے اندروں پانی نکلدا تے نظر آندے، تینوں دودھ نکلدا تے نظر آندے، تینوں جناب بکرا دودھ دیندا تے نظر آندے، پر میں پوچھنا چاہنا وا جس رب نے تے واسطے مجھ دے اندروں بھینس دے اندروں گائے دے اندروں دودھ دا انتظام کیتا ہے، تینوں او کیوں نہیں نظر آندا ہے؟ تینوں درخت دے اندروں تے دودھ نکلدا نظر آ جاندا ہے، تینوں اللہ دے بنائے ہوئے تخلیق دے اندروں جنہیں تیرے واسطے دودھ دے انتظام دے واسطے جانور پیدا کر دیتے نے، او کیوں نہیں نظر آندے؟ اللہ فرماتے نے فلا تجعلوا للہ اندادا، ہوئے بندیاں بڑا غلط فیصلہ کرنے، جدوں سجدے دی واری آندی ہے، جدوں چکم دی واری آندی ہے، جدوں نماز دی واری آندی ہے، جدوں نظر و نیاز دی واری آندی ہے، جدوں کچھ دین دی واری آندی ہے تے ادوں جا کے قدر در دیاں ٹھوکراں کھان لگ پیندے ہو۔ اللہ فرماتے نے آؤ میرے در تے آؤ نا، سجدہ بھی میرے لائق ہے، رکوع بھی میرے لائق ہے، میرے واسطے نظر و نیاز دے، میرے واسطے اپنی زندگی وقف کر دے۔ فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون، اے بندیا تو جاننا بھی چنگی طرح ہے، پہچاننا بھی چنگی طرح ہے، تینوں ساری سمجھ ہے، تینوں سارا پتہ ہے، تینوں سارا اندازہ ہے کہ بنان اندر چلا
मैदान अंदर किते मालक दियां कारा करियां ने। अल्लाह फरमाते ने फिर हक बनदे मेरे को आके झुकिया करना, मेरे सामने आके सजदा रेज़ होया करना है। अल्लाह वाला बोलिया ते बड़ी प्यारी तर्जमानी कर गया है कि खालिक दा दर छड़ के सजदे दर मखलूक दे कर दे ओ, खालिक दा दर छड़ के सजदे दर मखलूक दे कर दे ओ। रब दे हक नू दर दर बंड के रब तो क्यों ना डर दे ओ, खालिक दा दर छड़ के सजदे। उस दी दात सिफात दे अंदर कोई नगम सरसानी, कुल कायनात च कामिल अकमल एक उस दी सुल्तानी, कुल कायनात च कामिल अकमल एक उस दी सुल्तानी। क्यों ना उस महबूद दे दर ते, क्यों ना महबूद दे दर ते सर सजदे विच दर दे ओ, क्यों ना उस महबूद दे दर ते सर सजदे विच दर दे ओ। रब ते हक नू दर दर बंड के रब तो क्यों ना डर दे ओ, खालिक दा दर छड़ के बंदिया। ला इलाहा इल्लल्लाह नो मान नाल पकाया कर, ला इलाहा इल्लल्लाह नो मान नाल पकाया कर। सूरह पाक इखलास दा बंदिया दिल ते नक्श जमाया कर, बिन तौहीद दे रब नहीं मिलदा, बिन तौहीद दे रब नहीं मिलदा। जिद विच क्यों पे मर दे हो, बिन तौहीद दे रब नहीं मिलदा, जिद विच क्यों पे मर दे हो। खालिक दा हक दर दर बंड के रब तो क्यों ना डर दे हो, खालिक दा दर छड़ के सजदे। अल्लाह अल्लाह फरमाया कायनात दे लोगों आ मैं तेरी मुलाकात एक नबी नाल करवावां, इन्हां दा नाम सैयदना इब्राहिम पैगंबर है। कौन सैयदना इब्राहिम पैगंबर है? वेखो ना कुर्बानी दा वक्त करीब आंदा पिया है, कुर्बानी वाले दिन असीं अपने जानवर ज़बह करने आए। हजरत इब्राहिम पैगंबर ने अपने बेटे इस्माइल पैगंबर के गर्दन ते छुरी फेरी है। अल्लाह ने सुन्नत बना के रहते दुनिया तक कायम कर छड़िए। सैयदना इब्राहिम पैगंबर इंज करके नमरूद दी अदालत अंदर खड़े ने, ते नमरूद जिहड़ा अपने आप नूं रब कहलवान वाला है, अपने आप नूं बादशाह कहलवान वाला है, अपने आप नूं रब ते अपने आप नूं सजदा करवान वाला है। हजरत इब्राहिम पैगंबर इंज करके नमरूद दे सामने आए ने, आ करके कहते ने नमरूदा गल सुनना, तो रब नहीं हो सकता है, तू अल्लाह नहीं हो सकता है, लिहाजा तेन सजदा भी नहीं किया जा सकता है। अच्छा नमरूदा ते रब फिर कौन है? फिर रब कौन होएगा? सैयदना इब्राहिम पैगंबर फरमाते ने रब्बी अल्लज़ी युहयी व युमीत, मेरा रब ओए जेड़ा जिंदा भी करदा है ते जेड़ा मारदा भी है। मेरा अल्लाह ओए जेड़ा जिंदगी भी दिंदा ते जेड़ा फौत भी करदा है। ए नमरूदा दे काला आना उही व उमीत, ए ते गल मुश्किल ही कोई नहीं, मैं भी जिंदा कर लेना वा, मैं भी बंदियां नूं मार लेना वा। तफसीरां दे अंदर लिखिया है इस बादशाह ने दो कैदी मंगवाए ने, एक नूं कत्ल कर दिता ते एक नूं आजाद कर दिता है। आंदा वेखना मैं भी ये काम कर सकना वे ते मुश्किल कोई नहीं। हजरत इब्राहिम पैगंबर फरमाते ने मुशरक वड्डा है, एक काफर वड्डा है ते इंदा दिमाग को ज्यादा खराब है, लिहाजा इंदा दिमाग ठीक करने वास्ते
سے کوئی نو زیادہ وزنی لٹھ مارنی پے گی اندے تے دلیل بھی کوئی بڑی لیانی پے گی حضرت ابراہیم فرماتے نے ربی الذی میرا رب او ہے یاتی بالشمس من المشرق میرا اللہ ہوئے جڑا سورج نو مشرق دے بلوں طلوع کر دے میرا رب ہوئے جڑا سورج نو مشرق دے بلوں نکال دے اگر تو بادشاہ ہے میں تے تو اپنے آپنو رب کہلواندہ پیائیں اگر تو اندھی طاقت دا مالک ہے تے فاتی بہا من المغرب یا سورج نو مغرب دے بلوں طلوع کر کے لے کے آنا ہے اللہ دا قرآن بیان کر دے فَبُغِتَ الَّذِي كَفَرَ فَبُغِتَ الَّذِي كَفَرَ کافر نو جواب بھی نہ سکیا کافر کوئی جواب نہ دے سکیا نمرود بے پاس ہو گیا اللہ فرماتے نے واللہ لا یہد القوم الظالمین کدے بھی ہدایت نہیں دے ظالم بندیاں نو جڑے اللہ دے سرکش ہو جان جڑے اللہ دے باغی ہو جان سیدنا ابراہیم پیغمبر نے پرے مجمع دے اندر حضرت ابراہیم پیغمبر نے اپنے رب دا تعارف کروایا سیدنا ابراہیم پیغمبر نے لوگاں نو دسیا کائنات دے لوگوں نمرود رب نہیں ہے رب تے او ہے جڑا ماردا بھی تے زندہ بھی کر دے اے نمرود رب نہیں ہے رب تے او ہے جڑا سورج نو مشرق دے بلوں کٹ دے تے مغرب دے بلے غروب کر دیندے حضرت ابراہیم پیغمبر نے پرے مجمع دے اندر اپنے اللہ دا تعارف کروایا ہے میرے ویر تو تے میں بھی اپنے رب دا تعارف ویکھیے میں تے تو بھی اپنے رب دا تعارف یاد کریے اللہ اللہ کیا جس نے مجھے پیدا وہی ہے رہے نما میرا کیا جس نے مجھے پیدا وہی ہے رہنما میرا وہی ہے حاجت ربا میرا وہی ہے مشکل کشا میرا جو مجھ کو ہر جگہ کھلاتا ہے جو مجھ کو ہر وقت پلاتا ہے اور جب میں بیمار ہوتا ہوں صحت دے کر اٹھاتا ہے اللہ اللہ میرا اللہ تے توڑا اللہ ہے آنا میں تنو اگے لے چلانا صحاب کاف دا نام سنے ہوئے گا اصحاب کاف سورہ کاف دے اندر اللہ پاک نے ذکر کیتے اے 7-8 نوجوان سننا انہا اپنے اللہ دا تعارف لوگانو کروایا وہ انہوں کو گل سنونا اس دا وقت دا دکیانو سے بادشاہ لوگاں تے کنو اپنے آپنو سجدہ کروایا کردہ سینا ہے لوگ ستاریاں دی پوجا پہ کر دینے لوگ چند سورج نو پوج دے پہنے اے نوجوانہ دے دلان دے اندر اللہ نے ہدایت پیدا کر دیتے اللہ پاک نے ہدایت دینا لینا نوجوانہ نو ہم کنار کر دیتا نا ہے انہیں کر کے پرا مجمع لگیا ہے نا میلے والا دینے لوگ بادشاہ دے سامنے کھڑے ہوئے نے سجدہ رید دے پہنے اے نوجوان کھڑے نے تے سجدہ نہیں کر دے پہ ہاں بھی تسی کیوں نہیں سجدہ کر دے پہ بادشاہ نو کیوں نہیں اپنے رب دے سامنے جھک دے پہ انہاں نوجواناں نے تے جڑا جواب دیتا اللہ دا قرآن بیان کر دے فرمایا قالو ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہا لقد قلنا اذن شتتا نوجوانا دن تو رب نہیں ہو سکتا تو اللہ نہیں ہو سکتا پھر تو اللہ کون ہے رب سنا تو رب کون ہے نوجوانا دن ربنا رب السماوات والارض ساڈا اللہ اوے جن آسمان بنائے اس اللہ نے زمین بنائے لنا دو من دونہ الہا اللہ دے علاوہ کوئی کام نہیں کر سکتا اللہ دا شریک اس کام اندر کوئی نہیں اللہ دا ساجی اس کام اندر کوئی نہیں اللہ کلہ تے یکتا ہے تے تنہا ہے انہا نوجوانہ نے رب دا نعرہ مار
ماریا نہ اللہ دی عدالت اندر لوگ انہاں دے پیچھے لگ جاندے نے انہاں نوں پکڑ کے لے کے آؤ بادشاہ تے رب دے گستاخ بن گئے نے میرے ویر انہاں نوجواناں نے نسنا شروع کر دیتا ہے نسدیاں نسدیاں ایک غار دے اندر چلے گئے نے اللہ دا قرآن بیان کردا ہے محسبتم انک افل اصحاب الکهف والرقیم کانوا من آیاتنا عجبا ہے او نوجواناں دا قصہ پڑھیا کرو نا قرآن پاک اندر انہاں نوجواناں نے غار دے اندر جا کے پناہ لے لیاں نے جدوں غار دے اندر چھپے نے غار دے اندر لوگ جاندے نے اللہ دا نام لین والے اللہ فرماندے نے مینوں ایڈے سونے لگے نے فضربنا علی آذانہم میں اللہ پاک نے انہاں نوں سلایا نہ جدوں میں انہاں تے نیند تار کر دیتی میں انہاں نوں سلا چھڈیا تے میں رب نے تھپکیاں دتیاں نہ انہاں دے کناں تے میں رب نے سلایا جویں ماں اپنے بچے نوں سلایا کر دے میرے ویر رب دا نام لے کے تے ویکھنا ہے اللہ دا نام لے کے تے ویکھنا ہے اللہ تیرے اسلامی رکھے گا تے رب تیریاں مدداں بھی کرے گا کہ اول کمد ثنا الہی تے جو مالک ہر دا اس دانا جتارن والا ہاتھ کسے میدان میں ہر دا اللہ فرمایا ہے انہاں نوجوانوں میں اللہ نے سلا چھڑیا جدوں میں سلایا سلام تو بعد میں کئی سالاں بعد اٹھایا کئی سالاں بعد انہاں نوجوانوں نے اٹھایا 100 دی تعداد دے نال ستے رہ گئے جدوں اٹھے نے تے ایک آندا ہے اپاں ایک پار ستے آ دن دا جو جاندا ہے کوئی ایک دن سو لیا ہوئے گا اپاں اللہ نے تھکاوٹاں بھی نہیں آن دتیاں سون اندر حتیٰ کہ اللہ نے سورج نو حکم فرما دیتا ہے اے سورج جدو غار دے دہانے تے آنے جدو غار دے بوے تے تو آنے اپنیاں کرنا میرے بلیاں تے نہیں پہن دینیاں بلکہ اپنیاں کرنا نو میں سیر تو گزار کے لگ جانے اے کہ میرا اللہ ہے میرا پروردگار ہے آنا میں تنو اگے لے چلا اللہ دے قرآن اندر حضرت عزیر پیغمبر دا نام سنے ہوئے گا انج کر کے بسی دے کلوں عزیر نبی کو دردے پہنے جدو بسی نو بیکھیا نا بسی جڑی خاویتن علی عروشہا خاویتن علی عروشہا سورہ بقرہ ہے تیسرا سپارہ پڑھدا پیا خاویتن علی عروشہا اپنی جناب بستی تہن ایسے پئیے برباد ہوئی پئیے نا کوئی انسان بشر زندہ کوئی نہیں سب مر گئے سب ہلاک ہو گئے بسیاں الٹ گئیاں نے حضرت عزیر پیغمبر کہندے نے اللہ جی انہاں نوں وی زندہ تے کرے گا نا اللہ نے حضرت عزیر نبی نو سلا دیتا نا میت آمین 100 سال سلا دیتا حضرت عزیر پیغمبر نو 100 سال اٹھان تو بعد فرمایا اٹھ میرے نبی تے دس نہ مینوں کنی دیر ستائیں عزیر نبی آندے نے ادھا دن ستا جائے ایک دن پورا ستا اللہ فرماتے نے کالا لبستا اے میرے عزیر پیغمبر تسی ایک سال ایک دن یا ایک دن دائسا نہیں ستے جے فرمایا میت آمین تسی 100 سال سو چکے دے ان ویکھو نہ فانظر الی طعامک و شرابک لم یتسنى میں 100 سال سلام تو بعد بھی آج اپنے کھانے دے بلے ویکھو نا اپنے پانی دے بلے ویکھو نا میں 100 سال گزار دیتا ہے پر میں پانی دا ذائقہ تک نہیں بدلن دیتا ہے میں کھانے نو خراب ہون تک نہیں دیتا ہے اے کہ میرا پروردگار ہے اللہ فرماتے ہیں ویکھو نا ذرا اپنے فانظر الہ مارکا اپنے گدے دے بلے ویکھو نا اپنے گدے دیاں ہڈیاں دے بلے ویکھو نا اسی کیویں دیاں ہڈیاں تے گوشت چڑھانے آئے اسی نو کیویں دوبارہ زندہ کرنے آئے اللہ جی میرا رب تے میرا پروردگار تے او ذات نا جڑے جناب انسان دنیا تے آیا بھی نہ ہوے جدا نام نشان بھی نہ ہوے اونوں پیدا کر سکدا ہے تے جڑا پیدا ہو چکیا ہوئے ہو کوئی مشکل نہیں ہویا کردا ہے اونوں بنانا تے اور زیادہ آسان ہو جاندا ہے اے کہ میرا رب جڑا مرن تو بعد بندیاں نو زندہ کرے گا اللہ دے قرآن دے طور مقام سن لو نا
فرمانا ہے اللہ دا قرآن حضرت موسیٰ پیغمبر دا ذکر کر دے فرمایا موسیٰ دے بلے اللہ نے وحی کی تینا ہے اے موسیٰ دی ماں اپنے بیٹے موسیٰ پیغمبر نو دریا دیا موجہ بے حوالے کر دے ہونا ہے اللہ جی میرا بیٹا تے ڈوب جائے گا تے میں ماں اپنے ہتھی کیویں اپنے لال نو پانی اندر سڑ سکنی ہے اللہ فرماتے نے موسیٰ پریشان نہ ہو میں تیرا رب آندا پیا واں اپنے بیٹے نو سمندر دیا موجہ دے حوالے کر دینا تیرا کام میں تے تیرے بیٹے نو فرعون دے کر دے اندر پروان چڑھانا میں اللہ دا کام میں اللہ تیرے بیٹے دیاں حفاظت کراں گا میں موسیٰ پریشان نہ ہو تیرا بیٹا سمندر دے اندر نہیں جا رہا بلکہ فرعون دے محلاں دے اندر جا رہے ہیں اللہ دا کرنا ہے دا ہویا حضرت موسیٰ پیغمبر فرعون دے محل اندر پہنچ جاندے نے فرعون دے محل دے اندر پہنچن تو بعد اما جان آسیہ نے پکڑیا نا موسیٰ پیغمبر نو تے فرعون دے کو لے آئیاں آکے کہندے نے فرعون میرے سر دے تاج گل سننا اے بچہ میں نو بڑا سونا لگ دے تے نو آپ قتل نہیں کرنا میں نو اپنی کر دے اندر رکھاں گی اللہ دا وعدہ سی موسیٰ میں تیرے بیٹے نو واپس تیرے بلے لے کے آواں گا حضرت آسیہ نے دائیاں دی تلاش کی تھی نا لب دیا حضرت موسیٰ پیغمبر دی ماں نو لے آکے حضرت موسیٰ دی پرورش دے واسطے منتخب کر دیتا ہے اے میرا رب جڑا دشمنہ دے ہتھاں دے اندروں بچا کے تے دشمنہ دے کھراں دے اندر ہی پال دیندا ہے اس رب دے نام لیا کرو نا اس رب دے کولوں ڈریا کرو نا اس رب دی حمد پکاریا کرو نا اس رب نو یاد کیتا کرو نا کائنات دے لوگوں اللہ دا قرآن ہے میں تے بیان نہیں کردا ہے فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم اللہ دی ذات و ذات جن نے تینوں پیدا کیتا ہے کیوں بھول گیا ہے اپنے رب نو کیوں دور ہو گیا ہے اپنے رب دے کولوں آخری گل کر کے اپنی بات مکامنا داؤد تائی رحمت اللہ علیہ اللہ دے ایک بڑا بڑا بلی گزرے داؤد تائی رحمت اللہ علیہ اندے وقت اندر اندے پنڈ دی اندر ایک عورت رہا کر دے سنا اے عورت جیڑی اندے 2-3 بچے سن تے خامد اندا فوت ہو جاندے خامد فوت ہون تو بعد حالات بڑے خراب ہو گئے نا 3 درم بچے دے کر دے اندر 3 درم رہ گئے نے اے عورت بے بس نہیں ہوئی تے لاچار نہیں ہوئی بلکہ ہمت کر دیے بازار دے اندر جان دیے انہاں 3 درماں دی رو لے کے آ جان دیے رو دے نال نے کام کرنا شروع کر دیتا کوئی چیزاں بنا لگ پیندی ہے چیزاں بنا دیاں اے بازار دے اندر جا کے فروخت کر دیے ایدیاں چیزاں 5 درم دیاں بک دیاں نے 3 درم دی رو لے لیندی تے 2 درم دیاں بچے دیاں کوئی چیزاں بچیاں دیاں لے لیاں نا اینج کر کے جدوں اپنے گھر دے اندر واپس آئی عورت اینج کر کے اپنا رو دا تھیلا رو دا گٹھی جڑی بنائی ہوئی سی ایک سیر تے رکھی تے اپنے بچیاں نو کھانا کھلا لگ پیندی ہے آسماناں تو ایک پرندہ آیا پرندے نے آ کے اس رو نو اپنی چونج دی اندر لیا تے لے کے اڑ جاندا ہے نا جدوں اڑ گیا نا عورت بڑی پریشان ہو گئی میرے تے بچیاں دے پیٹ پالن دا سہارا ہی رو سی میں تے سروئی دے نال اپنے بچیاں دے واسطے کمائی پہ کر دی شان جلدی دے نال داؤد تائی رحمت اللہ علیہ دے کول آ جاندی ہے آ کر کے کہندی اللہ دے بندے مینوں دس نہ ساڈا رب ظالم ہے کہ رحم دل ساڈا رب جیڑا بندیاں تے رحم کرن والے یا ظلم کرن والے داؤد تائی رحمت اللہ علیہ کہندے نے مائی گل کی ہے واقعہ کی ہے مائی کہندی ہے میرا کر کے معاملہ بنے ہے میری روئی جڑی ہے بچیاں دے پیٹ پالن دا ذریعہ بھی پرندہ اٹھا کر کے لے گیا ہے مینوں دسو نا میں ہن کدھر جاواں نا اے بیٹھے ہی داؤد تائی دا دروازہ کھڑک جاندا ہے دروازہ کھڑکیا نا داؤد تائی رحمت اللہ علیہ اپنے دروازے تے گئے نے دروازہ جدوں کھولیا نا ویکھیا 10 بندے کھڑے نے دروازے تے اجنبی بندے مسافر بندے نے داؤد تائی کہندے نے ہاں جی کدھر آنا ہویا کیویں آئے ہو اے بندے اپنی گل سناندے نے کہندے نے اسی کشتی دے اندر سفر پہ کردے سا سمندر اندر کشتی تے سوار سا اچانک ساڈی کشتی نو سوراخ ہو گیا ساڈی کشتی دے اندر پانی آنا شروع ہو گیا جدوں پانی آنا شروع ہویا تے اسی موت دا انتظار کرن لگ پئے بچن دا ذریعہ کوئی نہیں نکلن دا راستہ کوئی نہیں کشتی پانی دے نال بھردی پئی ہے داؤد تائی رحمت اللہ علیہ نہ دیاں گلاں سندے پے نے اے
مسافر آمدے نے اسی 10 بندیاں نے ارادہ کر لیا منت من لئی نظر من لئی اگر اج اسی بچ جاواں گے اسی اللہ دے راہ تے 10 بندے ایک 1000 درہم جڑا اللہ دے راہ تے صدقہ کران گے ایک 1000 درہم اسی اللہ دے راہ تے دیاں گے اچانک اسی سوچیا اجے خیال ہی کردے پیاں آسماناں تو ایک پرندہ آیا ہے اندی چونج دے اندر روئی سی اونے روئی جڑی ساڈی کشتی دے اندر گرا دتی نا اسی روئی پکڑی تے جلدی دے نال سوراخ تے لگا دینے آ پانی آنا کشتی چ بند ہو جاندا ہے اسی پانی جلدی دے نال باہر کڈیا اسی با حفاظت دریا سمندر تو کنارے لگ گئے ہن اسی علاقے دے اندر آئیاں پتہ سانو کوئی نہیں لوکاں تے کولوں پوچھیا کوئی نیک بندہ دسو نا اللہ والا دسو اسی انہوں صدقہ دینا چاہنے ہیں تے سانو لوگاں نے دسیا داؤد تائی دے کول چلے جاؤ لہذا تھی تواڈے کول آئیاں 10 بندے دسے اسی 1000 درہم دیندے پیاں تسی اللہ دے راہ دے اندر خرچ کر دیا جے داؤد تائی رحمت اللہ علیہ نے انج کر کے نہ دے کولوں 10 بندیاں دے کولوں 1000 درہم پکڑے ہے 10000 درہم بن جاندا ہے جلدی دے نال عورت دے کول آئے نے تے آ کے کہندے نے اے پیسے پکڑتے ہن مینوں دسنا کہ اللہ ظالم ہے یا اللہ رحم دل ہے اللہ ظالم ہے یا اللہ رحم دل ہے آ ویکھنا تیرے 3 درہم دی روئی اے ویکھنا تیری چھوٹی جی قیمت دی روئی اج اللہ نے تینوں اس روئی دے بدلے دے اندر 10000 درہم دے چھڈنے اے ہے میرا اللہ اے ہے میرا رب فرمایا کائنات دے لوگوں اللہ کسے تے زیادتی ظلم نہیں کر دے جتنی دیر تک بندہ خود اپنے آپ تے ظلم نہ کرے اپنے آپ تے زیادتی نہ کرے میرا اور تہاڈا پروردگار اللہ ہے اے دنیا رنگین ہے سر سب کو شاداب ہے ہریالی ہے آسمانہ پہ رات دی چمک دمک ہے دن دا اجالا اور سورج ہے زمین دے اندروں نکلن والے خزانے نے آسمانہ تو نازل ہونے والی بارش ہے انہاں دا مالک خالق رازق صرف اور صرف اللہ تعالیٰ دی ذات ہے آؤ میں اور تو اپنے رب نو پہچانیے اپنے رب دی قدر کریے اپنے رب دا احترام کریے اپنے رب دا ادب کریے اپنے رب دے سامنے جھکیے او دے سامنے نظر و نیاز پیش کریے او دے سامنے ہی رکوع و سجود کریے اللہ میری اور تہاڈی حفاظت فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین